شاہ صاحب آپ تشریف لے آئے نے سادات کا دیدار بھی کرو تھے ایک باری ذرا محبت نام کہہ دیو سبحان اللہ۔ میں عرض کر رہے ایسا کہ سبحان اللہ کریے تبھی سونا کرم فرما دیتا ہے۔ اللہ دے نبی نے حضرت سلیمان علیہ السلام چرندے آپ دے تابع، پرندے آپ دے تابع، خزندے آپ دے تابع، حمامہ آپ دے تابع، جنات آپ دے تابع تے آج نہ ایویں اللہ دے نبی دے دل وچ روح اٹھی چاہ آیا تے ہوا نو حکم دتا اے ہوا میں سج دھج کے تے دولہا بن کے تخت تے بیٹھا وا تے تو ذرا تخت نو اٹھا بلندیاں وچ لے جا تے اج ذرا میں گھوم پھر کے دیکھنا چاہنا وا کہ میرے رب نے محمد مصطفیٰ دے صدقے کیڑی کیڑی چیز نو پیدا فرما چھوڑیا ہے۔ بڑی مہربانی جنہاں دے ہاتھ ہلے بھی نہیں اٹھے اگر قسم اٹھا کے آئے ہو بالکل نہیں بولنا، قسم باندھے ہو کفارہ جانے قبلہ پیر صاحب جانا سبحان اللہ جی نہیں بولو۔ اللہ تعالیٰ تو انسان فرمائے نوکر کے تے نخلا کے ہوا نے تخت اٹھایا بلندیاں وچ لے گئی۔ اللہ دے نبی دا تخت پہ چلے ہوا وچ تے ایک جنگل تو گزر ہویا نا ایک پینڈو تے ہاتھی جی بندہ لکڑیاں کٹ کے تے گٹھنا بن کے جو ہی موڑے تے رکھن لگا تے اودیاں نظراں آسمان ول پیاں تے انہیں اللہ دے نبی حضرت سلیمان دا تخت اڑدیاں ویکھیاں نا تے رہیا نہ گیا آسمان ول تک کے کہندا ہے واہ واہ سبحان اللہ۔ بڑی مہربانی سبحان اللہ، کیا شان ہے اللہ دے نبی حضرت سلیمان دی۔ کان وچ آواز پئی نا ہوا نو حکم دیتا تخت نو زمین تے اتار، تخت زمین تے اتریا۔ اللہ دے نبی نے پیری جتیاں نہیں پائیاں ننگی پیری چل گئے تے بندہ ہوئے نا ماڑا تے غریب تے گل منہ چنگی بھی کرے نا تے ڈرتا ہے کدھر اگلا ناراض نہ ہو جاوے۔ انہیں اللہ دے نبی حضرت سلیمان کو اپنی طرف آمدہ دیکھیا نا تے جسم سے کب کبھی تاری ہو گئی۔ حضرت سلیمان علیہ السلام چلدیاں چلدیاں کول آئے مسکرا کے فرمایا پھر بولنا کیفیہ بولنا سے تے ہاتھ جوڑ کے کہنا حضور میں تے کچھ نہیں آکھیا۔ فرمایا بول کے کیا کہنا سے رو کے کہنا حضور میں تے بس تہاڈیاں شاناں دیکھیاں تے ریا نہیں گیا منہ نکل گیا سبحان اللہ۔ کیا شان ہے اللہ دے نبی حضرت سلیمان دی۔ حضرت سلیمان نے فرمایا تے میری شان تے نظر آئی ہے تے اپنی شان کا پتہ کوئی نہیں۔ کہتا ہے حضور پھٹے پرانے کپڑے پھٹیاں پرانی جتیاں نہ میری کوئی ذات نہ میری کوئی بات میری کیڑی شان ہے۔ فرمایا جدوں تک تو سبحان اللہ نہیں سی آکھیا نہ تیری کوئی ذات سی نہ تیری کوئی بات سی ہن ذات بھی بن گیا بات بھی بن گیا۔ حضور ہو کے فرمایا پیر مرید دے ویڑے پیر آن مرید اپنے مقدرے تناز کرنا ہے میرے ویڑے میرے پیر تشریف لے آئے ہیں۔ شاگرد دے ویڑے استاد آن تے شاگرد اپنے مقدرہ تے ناز کرتا ہے میرے ویڑے میرا استاد آیا ہے اور تم اپنے مقدرہ تے ناز کر تیرے کو چل کے اللہ دا نبی آیا کھلوتا ہے۔ دو کام جے اگر دلوں کریے نا تے کرم ہو جاتا ہے۔ گل کوئی چنگی لگے تے پیار نال سبحان اللہ ماشاءاللہ کہنا ہے دعا کراں گا آج جاؤ آنکھ لگے مدینے دے تاجدار اپنا دیدار کرا جان۔ اللہ تعالیٰ تو انہوں اس عطا فرمائے۔ ہن توجہ میری گل رکھنی ہے قرآن پاک تے جڑے جملے خطبے دے اندر پڑھے نے ایک باری پھر اپنے امیراں دیاں دستاراں وچ سجان لگا لیکن پہلے گل آکھاں گا وہ کوئی اور ہے جو توڑ کے بولتا ہے محبت والا قرآن پہ دل کھول کے بولتا ہے۔